نصیباں لیانو یار دے دیدار ہوندے نے نصیباں لیانو یار دے دیدار ہوندے نے تڑپ دینے جو اج ایتھے او کل دربار ہوندے نے تڑپ دینے جو اج ایتھے او کل دربار ہوندے نے گناہگاراں غریباں لئی دنے راتی دعا کرنی گناہگاراں غریباں لئی دنے راتی دعا کرنی انہوں کہندے نے غم خارے انہوں کہندے نے غم خارے تے انج غم خار ہوندے نے نصیباں لیانو یار دے دیدار ہوندے نے اور شعر سنو کہ بھلاں آج دا موضوع ہے میرا بھلاں دے نہیں کدی آقا نمانی ایس امت نو بھلاں دے نہیں کدی آقا نمانی ایس امت نو بھامیں رب نال عرشاں تے بھامیں رب نال عرشاں تے بھامیں وچ غار ہوندے نے نصیباں لیانو یار دے دیدار ہوندے نے اور اس شعر کلام دی جان شعر سواری کرن لئی جسنو ملن کندے محمد دے سواری کرن لئی جسنو ملن کندے محمد دے نوابی اس نو کہندے نے نوابی اس نو کہندے نے تے انج سردار ہوندے نے نوابی اس نو کہندے نے تے انج سردار ہوندے نے نصیباں لیانو یار دے دیدار ہوندے نے کیا شبیر نے یارو لٹا کے گھر دا گھر سارا علی اکبر بھی قربان کر دیتا علی اصغر بھی قربان کر دیتا آمد محمد بھی قربان کر دیتے معصوم اصغر بھی قربان کر دیتا عباس جابیر بھی قربان کر دیتا کیا شبیر نے یارو لٹا کے گھر دا گھر سارا
رضا جے یارتی ہووے رضا جے یارتی ہووے کداں انکار ہوندے نے نصیباں والیاں نو یار دے دیدار ہوندے نے۔ اللہ جل والا دی حمد و ثنا تو بعد اس دے پیارے اور لاڈلے محبوب احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وصحبہ وبارک وسلم آپ دی بارگاہ قدس ناز دے اندر دروداں تے سلاماں دا ہدیہ عرض کرنے تو بعد تس اور میں جمعۃ المبارک دی عظیم گھڑیاں دے اندر حاضر ہاں۔ میں دعا کردہ رب کائنات ساڑی اس حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائیوں دوستوں بزرگوں، جس طرح کہ میں جناب دے سامنے اللہ دے پاک کلام دے وچو چوتھے پارے وچو آیہ کریمہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے اعلان فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ کریم فرماندا ہے تسی لوگاں وچو اچھی امت ہو، تسی چن لے گئے ہو، تسی اعلی امت ہو۔ میرے مولا کس وجہ تو اعلی امت ہاں؟ اسی کام کی کردے ہیں؟ فرمایا پہلا کام میں تسی میرے یار دی امت ہو۔ اچھا فرماؤ سبحان اللہ۔ بار بار تو انہوں آکھنا نہ پوے، ذرا محبت فرما دیتی کرو، آکھا کرو سبحان اللہ۔ احباب سی وقار اللہ کریم فرماندہ ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ کریم فرماندہ ہے تسی چنگے اس وجہ تو ہو کہ تسی نیکی دی طرف دعوت دیندے ہو، برائی تو منع کر دے ہو۔ میرے بھائیوں تے میرے دوستو، اس آیا ہوتے آج تساں تے میں اپنے آپ نو تولنا ہے کہ اسی کیا ہو امتی ہون دا حق ادا کر دے پہ یا کوئی نہیں کر دے پہ۔ میرے بھائیوں تے میرے دوستو، اللہ کریم نے ایک کائنات بنا کے بندے بنائے، بندیاں دی ہدایت دے واسطے اللہ کریم نے اپنے نبیوں نو مبعوث فرمایا، انہوں وچوں چنیا تے 313 نو رسول بنا کے بھیجیا۔ میرے بھائیوں تے میرے دوستو، اللہ کریم نے اس دنیا تے نبی اس وجہ تو بھیجے تاکہ اپنی امتاں دی تربیت کرن، انہاں نو دسن مٹھیو اے راستہ نیکی والا راستہ ہے، مٹھیو اے راستہ برائی والا راستہ ہے، مٹھیو اے راستہ تانوں جہنم دے ول لے جائے گا تے جیڑا اے راہ ہے تانوں سیدھا جنت دے ول لے جائے گا۔ میرے بھائیوں تے میرے دوستو، لیکن 1,24,000 کم و بیش انبیاء وچوں انج دا نبی کوئی بھی نہیں ہویا جیڑا پیدا ہویا تے ساریاں تو پہلا کیا رب حبلی امتی۔ انج دا نبی کوئی بھی نہیں ہویا جیڑا بازار دے اندر گیا تے تاں بھی امت دے خیال نے، جیڑا غار دے اندر گیا تے تاں بھی امت دے خیال نے، جیڑا جناب طیف دیاں بازاراں دے اندر گیا تے تاں بھی امت دے خیال نے۔ اس تو بڑا جملہ کوئی نہیں جیڑا رب کو عرشاں تے گیا تے تاں بھی امت دے خیال نے، جیڑا عرشاں تو واپس آیا تے تاں بھی امت دے خیال نے۔ اب اس سے بڑا جملہ کوئی نہیں ہے جیڑا موت دے ویلے بھی امت دے خیال نے، اور قبر دے اندر بھی امت دے خیال نے، حشر دے اندر بھی امت دے خیال ہونگے۔ میرے بھائیوں تے میرے دوستو، اللہ نے کیڑا کرم کیتا، اللہ نے کیڑا مہربانی کیتی، تاں تو یا اللہ حضرت فرماندے نے نا جو نہ بھولا ہم غریبوں کو رضا، یاد اس کی اپنی عادت کیجئے۔ اگے فرماندے نے بیٹھتے اٹھتے مدد کے واسطے یا رسول اللہ کی کثرت کیجئے۔ اعلیٰ حضرت فرماندے نے جیڑا کسی جائی دے بھی سانو نہیں بھولیا، غار دے اندر بھی نہیں بھولیا، بازار دے اندر بھی نہیں بھولیا، مزار دے اندر بھی نہیں بھولیا، پیدا ہوندے وقت بھی نہیں بھولیا، جوانی دے اندر بھی نہیں بھولیا۔ اعلیٰ حضرت فرماتے ہیں جو موت کے وقت بھی ہم کو نہیں بھولا، پھر سانو بھی نہیں بھولنا چاہیے۔ ہر ویلے اپنے نبی نو یاد کر کے آکھنا چاہیے، مدینے دے تاجدارا تواڈے جتنے کرم نے ساڈے اُتے، لجپالا ساڈی جند بھی تواڈی عزت تو قربان ہے، ساڈی جان بھی تواڈی عزت تو قربان ہے۔
میرے بھائیو تے میرے دوستو، حضور دی اماں جان حضرت آمنہ فرمانیاں نے جدوں میرے لال دی ولادت ہوئی نا، مواہب الدنیا دے اندر موجود ہے، میں کتاب دا حوالہ بھی نال دینا چاہنا۔ احباب دی وقار آپ فرمانیاں نے کہ جس وقت مدینے دا تاجدار اس دنیا تے آیا، سیرت دی بہت بڑی کتاب ہے، سیرت دی کتاب میں اندر مواہب دنیا دا بہت بڑا مقام ہے، بہت بڑی عزت و عظمت ہے۔ حضور دی اماں جان فرمانیاں نے جدوں میرا لال اس دنیا تے آیا نا، جڑے بچے ہوندے نے وہ گندے ہوندے نے، جڑے بچے ہوندے نے انہوں نے لایا جاندے دنیا تے آکے وہ روندے نے، پر صدقے جاواں آمنہ کہندیاں نے میرا لال دنیا تے آیا ہے تے پورے عرب دے اندر خوشبوواں دے ہولے پہ گئے نے۔ میرا لال اس دنیا تے آیا، میرا تا گھر بھی چمک اٹھیا۔ آمنہ پھر تیرا لال کیویں دا سی؟ آمنہ فرمانیاں نے میرا لال پیدا ہویا تے سر نو سجدے اندر رکھیا، سجا ہاتھ بلند کر کے انگلی اتے بلند کر کے دسیا، او کائنات والےو کی انہاں بتاں دی تسی پوجا کردے پے ہو؟ لا الہ الا اللہ، او اللہ ایک کے او دے نال دا دوجا کوئی نہیں۔ تے حضرت آمنہ فرماندیاں نے اگلے جڑے میں جملے سنے، اور حضور دی پھپھی جان حضرت صفیہ بھی فرماندیاں نے میں جس وقت کان نیلے لایا نا، سونے دے ننے ننے لب ہلدے پے نے۔ صفیہ کی سونا پہ کہندا ہے؟ فرماندیاں نے کہ سونا پڑھدا پیا ہے رب ہب لی امتی، رب ہب لی امتی، رب ہب لی امتی۔ اعلیٰ حضرت ایسے تو نہیں نہ فرماتے امتی امتی، لب پہ جاری رہا امتی تیری قسمت پہ لاکھوں سلام۔ میرے بھائیو تے میرے دوستو، میرے کریم کائنات اس دنیا ہوتے آئے، میرے کریم کائنات نے تامی جناب اعلیٰ تو انہوں تے میں نو یاد کیتا، حضور نے کسی مقام دے تو انہوں تے میں نو ہی نہیں بلایا۔ احباب زی وقار اللہ دا شکر ادا کیتا کرو، اور ہر ویلے شکر ادا کیتا کرو، چاہے شکر نماز دی صورت دے اندر ہوئے، چاہے شکر روزے دی صورت دے اندر ہوئے، چاہے شکر درود دی صورت دے اندر ہوئے، ہر ویلے شکر ادا کر کے عرض کیتی کرو، مالکہ تیرا لکھ لکھ کرم میں تو یار دا امتی بنا چھڑیا ہے۔ اگے میں بیان کروں گا اس امت دیاں کتنیاں فضیلتاں نے اور اس امت دیاں کتنیاں شاناں نے، ذرا محبت نہ فرماؤ سبحان اللہ۔ آؤ نہ مسلمان بھائیو، رب کائنات نے اعلان فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ رب کائنات نے اعلان فرمایا تسی خیر علی امت ہو، تسی لوگاں وچوں چن لے گئے ہو۔ اے میرے مولا کیویں خیر علی امت؟ فرمایا تسی نیکی دی دعوت دیندے ہو تے برائی تو روک دے ہو۔ مسلمان بھائیو اللہ دا شکر ادا کیتا کرو، اللہ نے تانوں تے مینوں انسان بنایا، انسان بنا کے اللہ نے کرم کیتا، اللہ نے تانوں تے مینوں مسلمان بنا چھڑیا ہے۔ مسلماناں اس تو بعد اللہ کریم نے کسے نو آدم دا منن والا بنایا، کسے نو نوح دا منن والا بنایا، کسے نو موسیٰ تے عیسیٰ نو منن والا بنایا، اللہ نے کسے نو یوسف دا امتی بنایا، کسے نو یونس دا امتی بنایا۔ اللہ دا شکر ادا کیتا کرو، اللہ نے تانوں مینوں انسان بنایا، انسان بنا کے اللہ نے تانوں مینوں مسلمان بنایا ہے۔ مسلمان بنا کے اپنے کرم کریمانہ نال سانو محمد عربی دا غلام بنا چھڑیا ہے۔ مسلمان بھائیو توجہ کر دے جانا، سی اس نبی دے امتیاں جناب اعلیٰ جدے پچھے آدم نے بھی جناب معراج دی راتی نماز پڑھی ہے، تو ساتھ میں اس نبی دے امتیاں جڑا آدم دا بھی امام ہے، جڑا نوح دا بھی امام ہے، جدے پچھے موسیٰ نے بھی نمازاں پڑھیاں نے، جدے پچھے عیسیٰ دا بھی جدہ مقتدی بنیا ہے، جناب اعلیٰ جدے پچھے یوسف جا سونا نبی بھی نمازاں پڑھدا رہا، تو ساتھ میں اس نبی دے امتیاں جڑا پوری کائنات دا بھی سردار بن کے آیا ہے، اللہ دیاں نبیاں دا بھی سردار بن کے آیا ہے، تے نبی بھی جدے واسطے کہندے رہنے یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا تیرے جیا
زور نہیں اگر زبان اجازت دے تے کھولو یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں کواں میں تیرے جیا او نبی سونیا من موڑیا ایک قرآن بھی ہے تیرا نعت خاں عربوں عجم دیوالیا تیرے جیا کوئی نہیں اور اقصا دے وچ آقا میرے او پڑھ کے نماز پچھے تیرے نبیاں نو بھی کہنا پیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا آؤ نہ مسلمان بھائیو توجہ کر دے جانا میرے کریم کائنات نے اعلان فرمایا اللہ نے ساریاں نبیاں وچوں مینوں چنیا تے اللہ کریم نے ساریاں تو اونچیاں شاناں مینوں عطا فرما چھڑیاں اگے میرے آقا نے ارشاد فرمایا اللہ کریم نے نبیاں وچوں مینوں چن کے تے سارے نبیاں دا سردار بنا چھڑیا ہے فرمایا اللہ نے ساریاں امتاں وچوں چن کے تے میری امت نو ساریاں امتاں دا سردار بنا چھڑیا ہے مسلمانوں اسیو بختاں لی امتاں اسیو شاناں لی امتاں جدوں تواڈیاں میریاں شاناں حضرت موسیٰ نے سنیاں نا حضرت موسیٰ کہندے نے میرے مولا اے شاناں لی امت مینوں عطا فرما دے اللہ کریم فرماندا اے موسیٰ اے امت تینوں نہیں دینی اے میرے مولا پھر امت تو کنوں عطا فرمانی ہے اللہ کریم نے فرمایا موسیٰ اے امت میں اپنے یار واسطے بچا کے رکھی ہوئی ہے اے امت اتنی آشان نالی ہوئے گی جیڑا جناب اعلیٰ نیکی دا ارادہ کرے گی میں انہاں دے نامہ اعمال دے اندر ثواب لکھنا شروع کر دیواں گا اے امت اتنی آشان نالی ہوئے گی جناب اعلیٰ ایک نیکی کرے گی میں ثواب تریاں نیکیاں داتا فرما دیواں گا حضرت موسیٰ کہندے نے میرے مولا اے میرے پاک پروردگار اجر امت مینوں نہیں دینی میرے مولا پھر محمد عربی دا مینوں بھی امتی بنا دے مسلمانہ بھائیو توجہ کر دے جانا تو آڈی میری شان بڑی اگر تساں تے میں سمجھئے تے مسلمانہ کدی غور تے کیتا کر اللہ نے کیڑا کرم کیتا ہے پہلیاں امتاں گناہ کرن اللہ کریم انہاں دیاں شکلاں تبدیل کر دے او بھائی جی بیکھو نا شراب پیندا پین والا مسلمان کدی شکل تبدیل نہیں ہوئے نماز نو چھڑ دائے تے مسلمان پیا چھڑ دائے لیکن کدی شکل تے تبدیل نہیں ہوئی مسلمانوں او کیڑا گناہ نہیں جڑا تساں تے میں نہیں کر دے او کدی شکل تے تبدیل نہیں ہوئی مسلمانوں اگر میرے گناہاں دا تہانوں پتہ لگ جاوے نا تسی مینوں گریبان تو پکڑ کے تے منبر تو تھلے اتار دیو اگر تہاڈیاں گناہاں دا مینوں پتہ لگ جاوے میں تہاڈے نال سلام لینا بھی گوارا نہ کراں او بھائی ایک دوجے دیاں ایپاں دا پتہ لگ جاوے اسی ایک دوجے دا نماز جنازہ پڑھنا چھوڑ دیویے اے تے بھلا ہوئے اس نیلی چھت والے دا جس ایپاں تے پردے پائے ہوئے نے تاں تو ہی سردار فیصلہ آبادی بولیا تے کمال کر چھڑیا ہے سردار فیصلہ آبادی کہندا ہے سلطانہ مہربانہ اتے زیشانہ بڑے کرم کمائے نی بھلا ہووی ککھاں وچ پے
رول دے سن بخت میرے ککھو لگ بنائے نی بھلا ہوئی او کلر شور زمین سے او دل ہے میرا بوٹے پیار دلائے نی بھلا ہووی او پتہ سارا سردار نو کیتیاں دا پردے عیباں تے پائے نی بھلا ہووی مسلمان بھائی ہوئے تواڑیاں میریاں شکلہ نہیں تبدیل ہوندیاں تے آمنہ دلال دا صدقہ جے شکر کیتا کرو اللہ نے اس نبی دا امتی توانو میں نو بنایا ہے جیڑا سونا تواڑے میرے واسطے غاران دے اندر بھی روندہ رہا ہے جیڑا سونا تواڑے میرے پچھے رو رو کے دعاواں کردہ رہا ہے مسلمانوں تڑپ جاؤ کے گل سن کے جدوں آیا کریمہ نازل ہوئی ہے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا اللہ کریم فرماندہ ہے کوئی بھی انجدہ بندہ نہیں بچے گا جنہوں اسی جہنم دے اتو نہیں گزاراں گے مسلمان بھائیو جدوں آیا کریمہ نازل ہوئی ہے میرے آقا نے جناب اعلیٰ پتہ چلے آئے کہ جڑی پل صراط وال نالو زیادہ بریک ہوئے گی تے تلوار نالو زیادہ تیز ہوئے گی میرے آقا نو پتہ چلے کہ 500 سال گزرن تے لگن گے پل صراط اتوں میرے آقا نے جدوں جناب اعلیٰ منظر سنے آئے میرے کریم میں کائنات دیاں اکھاں چوہاں سو آگئے میرے آقا تڑپ گئے نے میرے آقا رون لگ پینے میرے آقا دیاں اکھاں چوہاں سو آگئے نے میرے آقا نو امتی دیاں یاداں نے ستا لے آئے میرے آقا دیاں اکھاں میں چوہاں سو آئے عرض کر دینے مالکہ میرے تے امتیاں دے کندے گناہاں دے نال بھارے ہونگے میرے مولا میرے امتی پل صراط نو کمیں کراس کر سکنگے مسلمانوں دل دیاں کنہ دے نال میری جناب گل سننا میرے کریم میں کائنات نے جدوں گل سنیے میرے آقا نے مدینہ چھڑ دیتا ہے مسلمانوں میرے آقا باہر ایک غار دے اندر چلے گئے نے میرے آقا نے غار دے اندر جا کے ڈیرے لا لینے او بھائیو کون اتنا روندہ ہے او سکا پیو کوئی نہیں روندہ او سکی ماں اتنا پیار نہیں کر دی او بہنہ تے برا اتنا پیار نہیں کر دے او مسلمانوں جتنا پیار تو آڈے میرے نالا منا دے لال نے کیتا اتنا پیار کوئی بھی نہیں کر سکتا اس دھرتی ہوتے جتنا پیار تو آڈے میرے نالامنا دلال نے کیتا ہے میرے کریم کائنات غار دے اندر گئے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے او کائنات ڈالے ہو انج پیار لگتا ہے کہ حضور تے غمہ دے پہاڑ ٹوٹ گئے نے آپ فرماندے نے جدوں حضور نے مدینہ چھڑے آئے نا ایک دن 2 دن 3 دن مسلمانوں 3 دن فرماندے نے جدوں سانو سونا نظر نہیں آیا او ساڑیاں اکھاں اگے ہنیرا ہو گیا ہے سانو کوئی چیز بھی نہیں دس دی پئی او کائیں تو نہیں دس دی پئی میاں صاحب نے کی خوب گل کی دی ہے میاں صاحب فرماندے نے او ٹور گئے نے دلدار دلان دے او وطنوں چک مہارا او اجڑی بستی نظریہ او کنڈ کیتی جد یاران مصطفیٰ کریم دے غلام حضرت ابو ہریرہ پاک کہندے نے جناب اعلیٰ سانو سونا نہیں نظر آ رہا او پورا مدینہ جناب اعلیٰ سوگوار ہو گیا ہے آپ فرماندے نے کہ اسی سونے نو تلاش کر دے اسی اس غار دے کول گئے حضرت
حضرت ابو بکر عمر عثمان علی اسی سارے تلاش کردے کردے گیا اوتے ایک چرواہے اوتے کولو اسی پوچھیا او بھائی جی تسی ایتھے ساڈے آقا نو تے نہیں نہ ویکھیا او چرواہا کہندا ہے قبلہ میں ہور تے کوئی نہیں ویکھیا لیکن جناب اعلیٰ اس سامنے والی غار دے اندر کوئی اتنا روندا ہے ڈھائیاں مار مار کے روندا ہے اتنا غم دے نال روندا ہے تے اتنا امت واسطے بخشش دیاں دعاواں کردا ہے جدوں روندا ہے تے میریاں بکریاں بھی کھانا کھانا چھوڑ دیندیاں نے میریاں بکریاں بھی پریشان ہو کے کھڑیاں ہو جاندیاں نے میں بڑی واری کوشش کیتی ہے کہ میں جا کے ویکھاں لیکن مینوں ڈر آ جاندا ہے میں پیچھے آ جانا وا حضرت ابو ہریرہ کہندے نے اسی جدوں اندر گیا اسی کی ویکھیا زہرا دے بابے نے اپنے سر نو سجدے اندر ٹکایا ہوا ہے حضرت ابو بکر اگے گئے نے عرض کرتے نے مدینے دیا تاجدارا او بددعا دے چہرے والے او سونے مہربانی کرو نا سر نو سجدے وچوں اٹھا لیو نا میرے آقا سر نو سجدے وچوں نہیں اٹھاندے پے میرے آقا عرض کردے پے نے مولا اے میرے مولا میری امت دیاں گناہاں نو معاف فرما دے اے میرے مولا میری امتیاں دے گناہاں نو معاف فرما دے حضرت ابو بکر کہندے نے اسی باری باری اٹھایا لیکن آقا نہیں اٹھتے پے حضرت سلیمان فارسی دوڑ دے حضرت فاطمہ دی بارگاہ گئے نے عرض کردیاں نے او پاک نبی دی پاک دھی آمنہ دلال سر وچوں سجدے وچوں سر نو نہیں اٹھاندا پیا آؤ نہ ذرا سونے نو تسی عرض کرو حضرت فاطمہ نے حسن تے حسین نو بھی نال لے آئے مولا علی پاک نو نال لے آئے فاطمہ کی ابا جان دی بارگاہ عرض کردیاں نے بابا سر نو سجدے وچ اٹھا لو مسلمانہ بندہ پوری کائنات دی گل نہ منے اے دھیاں دا ایسا رشتہ ہوندا ہے نہ دی گل بندے نو مننی پوندی ہے میرے آقا نے پھر بھی سر نو سجدے وچوں نہیں اٹھایا میرے آقا ڈھائیاں مار مار کے عرض کر دے پینے اے میرے مولا میری امت دی خیر فرماوی اے میرے مولا میری امت دی خیر فرماوی حضرت فاطمہ عرض کر دیا نے بابا اگر تسی نہیں اٹھاو گے تے منی سر نو سجدے اندر رکھ دے مانگی بابا اتنے تک نہیں اٹھاواں گی جتنے تک میری موت نہ آ جاوے میرے آقا نے امت نو اپنے سر نو سجدے وچوں اٹھایا ہے میرے آقا نے فرمایا فاطمہ اگر تو مینوں کہ نہ کہندی تے میں اس وقت تک سر نو سجدے وچوں نہ چوندا بابا جی کس ویلے تک حضرت فاطمہ نو میرے آقا نے فرمایا جتنے تک میرے ساریاں امتیاں دے گناہاں نو اللہ معاف نہ فرما دیندا مسلمان بھائیو اتنا کریم نبی اللہ نے توانو تے مینوں دتا ہے اتنا کریم نبی اللہ نے توانو تے مینوں دتا ہے آؤ ٹائم مختصر ہے میں توانو مشکات شریف دی حدیث پاک سنانا چاہنا ہوں حضرت انس بن مالک بڑا مزہ آئے گا توانو گل سن کے حضرت انس بن مالک کہندے نے مدینے دیا تاجدارا سونیا سی تیرے نال پیار بڑا کر دیاں سونیا جدوں دنیا اندر تیری یاد ستاندی ہے لجپالا تیرے چہرے نو ویکھ لیندیاں سونیا اگر حشر دے اندر تیری یاد ستائے گی تے سانو کتھوں ملو گے میرے آقا نے فرمایا اے انس بن مالک میں توانو 3 مقام تو ملاں گا لجپالا پہلا کیڑا مقام ہے میرے آقا نے فرمایا انس بن مالک ساریاں تو پہلے میں توانو میزان دے اتے ملاں گا اچھا فرماؤ سبحان اللہ میرے آقا نے فرمایا ساریاں تو پہلے میں توانو میزان دے اتے ملاں گا لجپالو میزان دے اتے کی کر دے پیو ہوگے میرے آقا نے فرمایا اے انس بن مالک جدو میرے امتیاں دے اعمال تلن گے او جتنی نیکی گھاٹ ہوئے گی میں اپنے کولو پا کے تے او دیاں نیکیاں نو پورا کر دیواں گا میرے آقا نے فرمایا انس میں دوسرا جناب اعلیٰ توانو حوض کوثر تے ملاں گا لجپالو حوض کوثر تے کی کر دے پیو
گے۔ میرے آقا نے فرمایا انس اوتھے میں اپنے پیاسیاں امتیاں نو حوض کوثر دے جام بھر بھر کے پلاندا پیا ہواں گا۔ میرے آقا نے فرمایا انس تیسرا جڑا مقام ہے میں تانوں پل صراط تے ملاں گا۔ یا رسول اللہ اوتھے کی کردے پئے ہوگے؟ میرے آقا نے فرمایا انس اوتھے جناب اعلیٰ میرے امتی جدوں پل صراط تو گزرن گے جیڑا امتی ڈولے گا میں انہوں پچھو جناب اعلیٰ ہاتھ دے کے تے پار کر دیواں گا۔ مسلمانہ اتنا لجپال نبی ہے۔ پھر میں نو اتے کسی صاحب ذوق بندے دا جملہ یاد آیا ہے۔ ایک صاحب ذوق نے قلم اٹھایا تے کمال کر چھڑیا کی فرمان دینے کے ماڑیاں دا پراؤنا ہے ساڈا نبی او کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو او جدیاں راواں بڑے ویکھدے رہ گئے ماڑیاں دا پراؤنا۔ میں زور جناب اعلیٰ نہیں دینا کہ تسی سر پاری پڑھو ہن جتنی زبان اجازت دے وے نہ گلاں سن کے او بندہ ضرور بولے کہ ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسے ہو۔ اگر دماغ جناب اعلیٰ اجازت دے وے دل اجازت دے وے تے سجا ہاتھ بلند کر کے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسے ہو۔ ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسے ہو۔ حشر دا جہان ہوئے گا ساریاں امتاں چل دیاں آدم دے دروازے تے آن گیاں۔ آدم آکھن گے اذهبوا الى غیری، ساریاں امتاں چل دیاں نو دے دروازے تے جان گیاں۔ نو آکھن گے اذهبوا الى غیری، ساریاں امتاں چل دیاں موسیٰ دے دروازے تے آون گیاں۔ جناب اعلیٰ سارے نبی آکھن گے اذهبوا الى غیری، جدو امتیاں چل دیاں جناب حضور دے دروازے تے آن گیاں۔ حضور نو عرض کرن گیاں سونیاں اگر تو بھی آگ چھڑیا اذهبوا الى غیری اسی کتے بوئے تے جاواں گیاں۔ حضور فرمان کے نہیں آنا لہا آ جاؤ میرے کول میں کس واسطے ہاں۔ پھر اسی کہیں تو نہ کیے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو۔ یار دکھ پیا لگتا ہے جڑے بندے نہیں پہ بول دے ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسے ہو۔ وہاں مجرم کو ملتی ہیں دعائیں بھی عطائیں بھی، وہاں مجرم کو ملتی ہیں دعائیں بھی عطائیں بھی۔ اگر طبیعت اجازت دے وے دو ہاتھ بلند کرنے نے مدینے میں جو لگتے ہیں عدالت ہو تو ایسے ہو۔ مدینے میں جو لگتے ہیں عدالت ہو وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر۔ کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسے ہو۔ ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو
دو تو ترے منٹ دے اندر ایک منظر رہ گیا جیڑا میں جناب نو پیش کرنا ضروری سمجھنا ہوا مسلمانہ کتنا لجپال نبی حشر دا دن ہوئے گا وہ اللہ کریم فرماندا ہے نا جدو مقام محمود لگا ہوئے گا سجے بھی نور دے ممبر ہونگے کھبے بھی نور دے ممبر ہونگے مسلمانوں وچ کچا جیا ممبر آمنا دے لال دا لگا ہوئے گا اللہ کریم فرمائے گا سونیا بونا ممبر ہوتے ذرا وکھانا پوری کائنات نو اپنے جلوے عاشق بندے واسطے میں محنت کردہ پیا حضور عرض کرن کے میرے مولا میں ممبر تے نہیں بانا اللہ کریم فرمائے گا محبوبہ تو کہیں تو نہیں ممبر تے بانا حضور عرض کرن کے میرے مولا ہو سکتا ہے میں نو لے کے تے جنت دے اندر چلا جاوے اللہ فرمائے گا سونیا جنت اندر ہی جانا ہے حضور فرمان کے میرے مولا میں جنت دے اندر چلا گیا اس تے گنہگار امتیاں دا کی بنے گا اینا روندیاں امتیاں دا کی بنے گا حضور سر نو سجدے اندر رکھ دیں گے ہن میں منظر کشی کرن لگا سارے بھائی محبت کرے آجے اللہ کریم فرمائے گا سونیا سر نو سجدے وچو چانا لجپالا ذرا دیدار کرانا سونیا ذرا سر نو سجدے وچو چاہ لینا حضور فرمان کے میں سر نو سجدے وچو نہیں چاہاں گا اللہ کریم فرمائے گا سونیا تیرے واسطے ہی تے معاشر دا جہان سجایا ہے لجپالا سر نو سجدے وچو چاہنا حضور عرض کرن کے میرے مولا پھر مینوں کی ملے گا جتے نو میں سر سجدے وچو چاہ کے بکھاواں اللہ کریم فرمائے گا سونیا تو جو آدھا جاویں گا تیرا رب ہوئی کردہ جاوے گا ایک دیوانے نے ترجمہ کیتا میرا ذوق ان میں نو اجازت دیندہ کہ میں پڑھی دیواں حشر دا دن ہوئے گا اللہ پیا کوے یار نور توجہ اللہ پیا کوے یار نو کی اللہ کہے گا کہ آج تے تو نہیں انکارے تو سجدے او سر چک لے اچھا بولو سبحان اللہ تو سجدے او سر چک لے جا بخشیے امت سارے تو سجدے او سر چک لے اور حشر والے دن اختیارات مصطفیٰ اللہ فرمائے گا آج میزان دے آپ کھلو جا آکھے یار نو اللہ جس دا چانا ہے بھاری کر دے نیکیاں والا پلہ نیکیاں والا پلہ اللہ کریم فرمائے گا اس جملے تے بولنا ہے تم مرضیاں کر سونیا مرضی ایتے بھی آمنہ دلال دی مرضی اگے بھی آمنہ دلال دی میں پھر بولنا ہے جملہ تسی پھر بولنا ہے اللہ کریم فرمائے گا تم مرضیاں کر سونیا او پلہ ہولا رکھ یا بھارے تو سجدے او سر چک لے ان منظر کشی میں کرنی ہے بولنا تو سیئے اللہ کریم فرمائے گا سونیا کل بھی حاکم تو سائیں سونا آج بھی حاکم تو ہے اے گوٹھ ہولی بول دیئے اگلے جملے دے تسی بولنا ہے اللہ کریم فرمائے گا کل بھی حاکم تو سائیں سونا آج بھی حاکم تو ہے کل بھی ہر شے تو سی ونڈی آج بھی قاسم تو ہے آج بھی قاسم تو ہے ہون میرا کسے نو نہیں کہ تسی بولنا ہے دل کرے تے بولنا ہے اللہ کریم فرمائے گا سونے سونے چہرے والیا او سونے سونے چہرے والیا او سونے سونے چہرے والیا ایک باری پوری مسیدی دے ہاتھ کھڑے ہونے چاہیے دیں سونے سونے چہرے والیا بس دید کرا ایک بارے تو سجدے او سر چک لے جا بخشیے امت سارے اللہ پہ آکوے یار نو میرے بھائی دا فرمائش سی کہ استاد جی آخر تے ختم نبوت لیکن ٹائم مختصر ہے اگلا سارا جمعہ اسی ختم نبوت تے پڑھانا ہے
انشاءاللہ اگلے جمعے ختم نبوت صحیح معنی اندر اور قرآن و حدیث دے نال گفتگو ہوئے گی سارے بھائی بر وقت تشریف لے آنا اللہ کریم تھوڑی میری حاضری کو قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین